الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال تعالى نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير فسقى لهما ثم تولى إلى الظل فقال ربي إني ربي إني لما أنزلت إلي من خير فقير فجاءته إحداهما تمشي على استحياء اللهم صل على محمد وعلى آل محمد
وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، جتوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤں معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک دا، درس و تدریس دا، تعلیم و تعلم دا جو سلسلہ شروع ہوئے انو اللہ قبول و منظور فرمائے، اور تسا لوگ ماشاءاللہ کھچے چلے آندے ہو وقت تو قبل آنے دی، تو جناب کوشش کر دے ہو، اور ان لوگاں واسطے اللہ کریم نے بہت بڑا انعام رکھے ہے جڑے خطبہ جمعہ سن واسطے آن والے، پہلا گروپ آنے والا انہاں نو اونٹ دی قربانی دا ثواب ملے گا، دادا لگاؤ غریب تو غریب بندیاں واسطے اللہ نے کتنے کتنے بڑے ہاں جی عملاں دے ثواب رکھے نے، جڑا بندہ ساری زندگی اونٹ دی قربانی دا خواب نہیں سوچ سکتا ہر جمعے لے سکتا ہے، ہر جمعے لے سکتا ہے، اللہ اکبر اللہ جی۔ میرے پیارے بھائی توجہ فرمانا ذرا، جس طریقے نال گزشتہ جمعے ویلنٹائن ڈے دے بارے دے اندر اسی وضاحت کی تھی، اور اے بات وضاحت نال بیان ہوئی کہ اے بے حیائی نو جتنا پھیلایا جائے اتنا زنا عام ہوندا ہے، اگر زنا نو روکنا ہے تے بے حیائی نو ختم کر دیو۔ خلاصہ پچھلے خطبے دائے ہے کہ عورت نو چھپا دیو، گناہ از خود چھپ جائے گا، مٹ جائے گا، زنا چھپ جائے گا، مٹ جائے گا۔ ہاں ہاں میرے پیارے بھائیو، اس واسطے میں اعلان کیتا سی اللہ دی توفیق نال کہ آئندہ جمعہ 14 فروری تو پہلے پہلے آ رہے ہیں، بے حیا لوگاں دا، حیا باختہ لوگاں دا، جڑے کنجر قسم دے لوگ بے حیائی نو پھیلانے والے، اور اونا دا دن 14 فروری، اسی 14 فروری تو پہلے ہی آج اللہ دے فضل نال ہاں جی عزم کرانگے کہ اللہ دی مہربانی نال ہر مومن دا ہر دن اللہ دے فضل نال حیا ڈے ہوئے گا، حیا ڈے ہوئے گا، حیا ڈے سمجھ دیو نا، ویلنٹائن ڈے نہیں، بے حیائی دا دن نہیں، حیا ڈے ہوئے گا۔ اسی آج تجدید عہد کران گے اللہ دے فضل نال، ان 2 دنہ دے اندر اندر اے پوری دی پوری بات اللہ دی مہربانی نال جتھوں تک ساڈے وسائل ہوئے، ان میموری کارڈاں دے ذریعے، انٹرنیٹ دے ذریعے، اور جناب ان سینہ گزر لوگاں دے ذریعے، سننے والے دے ذریعے، گھر گھر اندر اے بات پہنچا دیاں گے کہ اللہ دے فضل نال اسی انشاءاللہ اللہ دی مہربانی نال اسی حیا ڈے مناواں گے، اور حیا والیاں نو اللہ نے جنت دا جی جناب مزدہ سنایا، جنت دی خوشخبری سنائی۔ حیا ایمان سنے ہے نا، حیا ہے جڑا یہ جنت وچ ہوئی، یعنی جنت چلے جان والا ہے، کیوں جی بے حیائی جہنم چلے جان والی چیز ہے، یہ جناب نے روایات سنیا۔ اللہ اکبر اللہ اللہ، توجہ فرمانا میرے پیارے بھائیو، اللہ تبارک و تعالی دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین، میرے تیرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، زور نال کہہ دو ذرا، صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے محبوب پیغمبر، ادھر ویکھنا ایک میرے نبی دے حیات دے شرمیلے پن دی ایک مثال جناب دے سامنے عرض کراں۔ صحیح حدیث اندر روایت موجود ہے، رکانا کفر دا منیا تنیا پہلوان، منو لوہا پیراں دے اندر کھچن والا رستم زمائے، میرے پیارے نبی واز فرما رہے نے، رکانا اپنے مان تران نال کہندا ہے
کہ سونے ہو تو آڈی بات میں نو سمجھ نہیں آ رہی، تو آڈی زبان عربی ہے میری زبان عبرانی ہے، تسی میرے نال گھول گھول پاؤ، جے تسی میں نو ڈھا لیا میں نو بچھار دیتا تے میں ضرور گل تو آڈی مل لوانگا، کلمہ پڑھ لوانگا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بڑے دھیمی الداز نال، بڑے ہی متانت والے پروکار انداز نال، میرے نبی سونے فرمایا روکانا نبی کدے کھول کھلنے واسطے تے نہیں آیا کر دے، یہ اللہ نو تیری ہدایت انجے منظور ہے، چلو میں کھول کھول پہنا۔ واہ واہ، او میرے کیڈے جیدار پیغمبر جڑے تبلیغ دا کوئی وار بھی خالی نہیں جان دین دے۔ سبحان اللہ، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اتنی بات حضرت نے وعدہ کر لیا، اے جناب رکانہ گراؤنڈ دا چکر لاندا ہے، لنگوٹا پایا تیل ملیا جسم نو تے گراؤنڈ اندر دوڑیا پھردا ہے، شریر نو جسے نو کیوں جی ہیٹ اپ کر رہا ہے، وارم اپ ہو رہا ہے، اے گراؤنڈ تے چکر لگاندا لگاندا غیر اللہ تو مدد منگدا پھردا ہے۔ میرے نبی تے مدد منگ دے لے صرف اپنے اللہ کولو، اے کہندا اللہ اللہ تلاہ بل اللہ عزا، میرے نبی کہہ رہے نہیں یا اللہ مدد، میرے نبی اللہ تو مدد منگ دے پہنے۔ اے جناب پورے دا پورا اپنا تیاری دے نال سامنے آیا، اللہ دے نبی نو ویکھدا اے، حضرت نے نا امامہ ہی اتاریا اے، نا میرے نبی نے نا لین ہی لائے نے، نا میرے پیارے نبی نے اپنا قمیض ہی اتاریا اے، نا میرے نبی نے چادر لائی نا لنگوٹا پایا اے۔ اے کہندا حضرت وعدے تو پھر گئے ہو، کیا تسی میرے نال گھول گھلنے واسطے تیار نہیں ہو؟ آپ نے فرمایا رکانا میرا تے کلمہ پڑھن والے نو وعدہ خلافی کرنے دی اجازت نہیں ہے، کلمہ پڑھن والے نو وعدہ خلافی دی اجازت، یہ الگ بات ہے کہ کلمہ پڑھن والے سارے جان تو زیادہ وعدہ خلافیاں کر دینے عمل چ دور ہو گئے، اس سے بد عملی دی وجہ تو کفر نو پھیلنے دا موقع مل رہا ہے۔ ہاں جی کافر لوگاں دے اندر اسی لوگ بدنام ہو رہے ہیں اپنی بد عمالیاں دی وجہ کر کے، پوری دنیا دے اندر ساڑی بدنامی مشہور ہے کہ پاکستان دے لوگ فراڈ اندر، جھوٹے وعدیاں دے اندر، ہاں جی اور جناب غلط بیانی دے اندر سب تو اگے پہلے نمبر تے پہلی پوزیشن تے جان والے نے۔ پیارے بھائیو کتنی بڑی بدنامی ہے، ساڈے محبوب کنج دے نے تے اسی محبوب دے پیروکار کنج دے ہاں، توجہ فرمانا۔ میرے نبی سونے نے فرمایا نہیں نہیں نہیں، میرا بالکل پروگرام ہاں جی تبدیل نہیں ہو سکدا، وعدہ خلافی والی بات نہیں۔ کہندا حضرت نہ تسی امامہ اتارے آئے نہ لنگوٹا ہی پایا ہے، نہ حضرت قمیض اتارے ہے نہ چادر لہائی ہے، نہ لین بھی نہیں اتارے، کھولنا تسی کیویں؟ اللہ دے نبی نے فرمایا کالا میں تیرے نال کھولتے ضرور پیا پر کدے ننگے پنڈے نہیں ہویا۔ کیڈے حیا دار پیغمبر جنہاں تو عرب دیاں کواریاں لڑکیاں بھی حیا دا سبق سکھ دیاں سن، حیا والے پیغمبر سبحان اللہ۔ اس واسطے مشکات صاحب مشکات امام جناب ولی الدین محمد بن عبداللہ الخطیب تبریزی جنہاں نے مشکات شریف لکھی ہے رحمہ اللہ تعالی نے اپنی حدیث دی کتاب اندر باب بلیائے یعنی عنوان قائم کیتا ہے تے کمال ہی کر دیتی ہے، کہندے نے باب الرفق والحیاء وحسن الخلق۔ سبحان اللہ سبحان اللہ، اگر ترجمہ اندھا ہوندا نا ایک واری تڑپ جانا سی کہ امام صاحب ترمذی نے امام ولی الدین جناب اللہ اکبر اللہ اللہ ہاں جی محمد بن عبداللہ خطیب التبریزی نے کتنا پیارا باب بنیا ہے، اور پورے دے پورے خلاصے کڈ کے رکھ چھڑے نے پورے مضمون اندر۔ اگر باب دا ترجمہ، باب یعنی مضمون، ایک بیان ادھر ویکھنا نا، اللہ اکبر، ادھر ویکھنا باب الرفق والحیاء وحسن الخلق۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دیا حدیثاں جو نچوڑ کٹ کے باب قائم کیتا ہے، یعنی ادھا مانا بندہ نرمی
حیا اور اچھے اخلاق دا بیان، نرمی سبحان اللہ، حیا اور چنگے خلق دا، چنگے اخلاق دا بیان، مطلب بندا ہے جڑا بے حیا انسان ہے او دے چ نرمی نہیں ہوندی، اخلاق والی گل کوئی نہیں ہوندی، تو تے اتراندا ہے ماڑی جی گل ہوے، یعنی جتنا او دی عزت کرو، کئیاں نو عزت کروانی آندی کوئی نہیں، کیوں جی؟ یعنی بے حیا بندے نو، اخلاق تو کوڑے بندے نو، او سمجھدا ہے شاید میرے بد اخلاق ہونے دی وجہ کر کے میری عزت بن جائے گی، نا نا نا، اگر بہت بڑا بندہ چھوٹے بندے دی، غریب جے بندے دی عزت کرے گا اور او بندہ مزید بڑا ہوئے گا، مزید بڑا ہوئے گا، بڑا بندہ ہے، خلاصے تے نچوڑ کڈے ہوئے نے، ہاں جی، بڑے جیدار لوگاں دے کہ جڑا بندہ کو بڑا ہی بڑا ہے، بہت اوہدا بلند مقام ہے، بہت زیادہ اوہدا پروٹوکول ہے، اگر کسی چھوٹے بندے دی عزت کردا ہے مزید بڑا ہوئے گا، وڈا کدی کسی دی عزت کرنا چھوٹا ہویا، چھوٹا نہیں ہو سکدا، اس واسطے میرے پیارے بھائیو توجہ نال بات نو سنیا جے، اللہ اکبر، میں عرض کر رہا سا، ہاں جی، مطلب تے اس باب دا، اس بیان دا، جڑا صاحب مشکات نے بھی باب نے دا مطلب ہوئی بنے گا، جڑا بے حیا انسان ہے او دے اندر نرمی اور اخلاق نہیں ہوندا، نرمی تے اخلاق تو بندہ آری ہویا کردا ہے، متفقن علیہ دی روایت ہے، ایدیاں راوی میری اور تہاڈی امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ، امی فرماندیاں نے پیارے نبی نے فرمایا کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے پے نے کہ ان اللہ تعالی رفیق یحب الرفقا، اللہ نرمی والا ہے، نرمی والے بندے نو پسند کردا ہے، سبحان اللہ، جی اللہ نرمی والا، ان اللہ تعالی رفیق نرمی والا، رفیق دوستوں بھی عربی چ بولیا جاندا ہے، دوست او بندہ ہے جڑا اپنے بھائی واسطے نرمیاں پیدا کرے، آسانیاں پیدا کرے، دوست تے ہوئے جڑا الجا لوے معاملے نو، سارے سختیاں پیدا کرے، وہ دوست نہیں ہو سکدا، اس واسطے اللہ رفیق، اللہ نرمی والا، یحب الرفقا، نرمی نو اللہ پسند کردا ہے، اللہ دے نبی نے حضرت عائشہ فرمانیاں مینوں مخاطب کر کے فرمایا، عائشہ جیڑی چیز اللہ تینوں نرمی نال دے گا، سختی نال کدی بھی وہ چیز تین مل سکدی نہیں، گل سمجھیا جے ذرا، اس واسطے مسلم شریف دی حدیث آ گئی، ان جریر رضی اللہ تعالی عنہ ان نبی صلی اللہ علیہ وسلم قال من یحرم الرفق یحرم الخیر، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت جریر رضی اللہ تعالی عنہ فرما دے کہ پیارے نبی کولو صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیارے نبی نے فرمایا، من یحرم الرفق یحرم الخیر، جڑا بندہ نرمی تو محروم ہے، او بندہ ہر قسم دی بھلائی تو محروم ہے، اندازہ لاؤ، جس بندے اندر حیا والی بات نہیں، او دے اندر بھلائی والی بات نہیں، جدے اندر بھلائی والی بات نہ ہوئے وہ بندہ ہر بھلائی تو محروم ہے، اور نرمی تو محروم بندہ ہر قسم دی بھلائی تو محروم کر دیتا جاندہ ہے، اور عن ابن عمر رضی اللہ تعالی، حضرت عمر رضی اللہ تعالی دے بیٹے حضرت عبداللہ، عن ابن عمر رضی اللہ تعالی عنہما، آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث بیان کر دینے، فرماندے نے پیارے محبوب محمد
کیوں جناب؟ حدیثاں ہی حدیثاں، قرآن دیا ایتاں ہی ایتاں۔ جناب توجہ فرمانا ذرا، ایتھے نہ کسے نو نکر بازی، نہ کسے دے بارے اندر کلیش والا ذہن، نہ کسے نو جناب ہاں جی کیچڑ اچھال، نہ کسے بندے تے، نہ نہ نہ۔ سونے قرآن سارے دا، سونا محبوب او دا فرمان سارے واسطے سانجا، سارے واسطے سانجا نا۔ تے خطیب وی جڑا قرآن بیان کرے، نبی دا فرمان بیان کرے، سارے مسلمان واسطے سانجا۔ اللہ اکبر، سمجھو صحیح ذرا میرے پیارے ویر، غور تے کر۔ اسی اپنی اصلاح نہیں کر دے دوسریاں دے بارے بٹن کھول کے، جناب باواں ٹونک کے، اور جناب او مشرک او کافر او بے ایمان او گستاخ، ایک دوسرے دے خلاف انگریزاں دے ایجنٹ بننے دا ثبوت پیش کر رہے ہیں۔ اللہ اکبر۔ نہ میرے پیارے بھائی، توجہ فرمانا ذرا جی، صرف اور صرف اپنی اصلاح دا سوچو تے معاشرے دی اصلاح ہو جائے گی، دنیا تے امن ہی امن قائم ہو جائے گا۔ اسلام تے امن کا پیغام ہے۔ کیوں جی بھائی؟ شاید فضل صاحب، اسلام امن کا پیغام ہے۔ اللہ اکبر۔ میرے نبی سوئے آئے حضور محبت و نرمیوں کو، اخلاق کو پھیلانے کے لیے، نفرتوں اور بد اخلاقیوں کو مٹانے کے لیے۔ اللہ دے نبی سوئے دا پیارا مشن۔ اللہ اکبر۔ میں عرض کر رہا سا، حضرت عبداللہ بن عمر تر رہے تھے، فرماندے نے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایک بندے دے انصاریاں دا ایک بندہ ہے، او دے کولوں دی میرے نبی گزرے، او اپنے بھائی دے بھائی نو حیا دے متعلق گفتگو کر رہا ہے۔ یعنی حیا کیڑی چیز ہے؟ حیا دے ایویں حیا خیا لائی ہوئی ہے، شرم و حیا، انج دیاں باتاں کردا پیا ہے۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم سن دے پہنے تے نال کہندا ہے، اور دوسرا بل حیا دے بارے اندر گل کر رہا ہے۔ یعنی اتنا بندے نو شرمیلا بھی نہیں ہونا چاہیدا، یعنی اس طرح دی باتاں نا، اتنا بھی شرمیلا نہیں، اے کیڑی گل ہے، اتنا بھی بندے نو حیا والا نہیں ہونا چاہیدا، ایو جیاں باتاں کردا پیا ہے۔ اللہ دے پیارے نبی نے فرمایا، دعہو فإن الحیاء من الإيمان۔ فرمایا دعہو، فرمایا دع کی مطلب؟ فرمایا چھڑ دے انہوں، چھڑ دے ہو ہاں جی۔ اسی ترجمہ کرنا نا، اسی تسی بولو نا، پھر یہ ہے کہ دفعہ مارو انہوں پر، دفعہ کرو نا نا۔ سونے محبوب تے انج دا جملہ تصور چ لیا نہیں سکدے، میرے نبی دا اخلاق ہی بڑا ہے۔ آپ نے فرمایا دعہو، انہوں چھڑ دیو، بے شک حیات ایمان۔ سبحان اللہ، شرمیلا پن تے ایمان دی علامت، متفق علیہ روایت، یعنی بخاری اور مسلم دی حدیث ہے۔ دوسری ایک بخاری تے مسلم دی اور حدیث سماعت فرما دے جانا، حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی دے صحابی نے، ایک تے حضرت حسین سین نال آئے گا، اے سین نال نہیں، عمران بن حسین یعنی سواد نال آئے گا، ہاتھ و بعد سواد آئے گی، کہ یہ گل سمجھ دے نا۔ عمران بن حسین جناب رضی اللہ تعالیٰ عنہ، انہاں تر وہت پیارے نبی نے فرمایا، الحیاء لا یاتی، الحیاء لا یاتی الا بخیر۔ اے دا ترجمہ اے بندا ہے، حیا ہے نا جڑا، حیا اے بھلائی لے کے آندا ہے، بھلائیاں ہی لے کے آندا ہے، اے ترجمہ اے دا۔ الحیاء لا یاتی، عربی دا ایک انداز ہے، حیاء نا جڑا، لا یاتی، لا منا نہیں، نہیں لاتا الا بخیر، مگر خیر، کیوں جی؟ بھلائی، یہ ترجمہ بن گیا جی۔ حیا، حیا تے بھلائیاں ہی بھلائیاں لے آندا ہے نا۔ اور دوسری روایت اندر آندا ہے، فرمایا الحیاء خیر کلہ، حیات سراپا خیر،
سراپا ہی بھلائی ہے، سرتاپا یعنی سراپا بھلائی بھلائی ہے۔ ان بخاری شریف دی ایک اور حدیث سماعت فرما دے جانا، عن عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال، حضرت عبداللہ ابن مسعود روایت کر دے رہے کہ اللہ دے پیارے نبی نے فرمایا، فرمایا لوگاں نے سابقہ انبیاء دے کلام وچوں جو کچھ پایا ہے، نہیں سمجھے، جو کچھ سابقہ پچھلے انبیاء دے کلام وچوں جو کچھ اخذ کیتا ہے، جیڑی چیز حاصل کیتی، ہن تے گل سمجھ آ گئی نا، فرمایا لوگاں نے سابقہ انبیاء دے کلام وچوں ہاں جی جو کچھ حاصل کیتا ہے، یہ دے اندر مکولا بھی گئے، اذا لم تستحی فاصنع ما شئت، جدو تو حیا نہیں کردا پھر تو جو چاہے سو کرے۔ اللہ اکبر، اللہ، پھر تے بس حیا ہی جدو نہیں تے پھر کی پوچھنے والی گل، پھر تے بندہ ایڈا گندا ہو گیا، انہوں روک ٹوک کا دی، وہ جو چاہے کرے، پھر انہوں کا پوچھنا دسنا ہے، پھر وہ دے چا ہے کی اس بندے چا، جو دے بندے چا حیا ہی نہیں، جدو حیا نکل جائے پھر بندہ جو چاہے سو کرے، بھی مطلب ہے پھر پوچھنے کے چھنا والی نہیں انہوں، ہاں جی انہوں۔ اللہ اکبر، اللہ اللہ، بے حیا بندے دا کوئی گل، وہ دی گل ہی کوئی نہیں، سمجھائی نا، وہ دا کوئی مقام، کوئی اہمیت نہیں، یہ ہے دا ترجمہ، جڑا صحیح معنی وچ مفہوم ادا ہو گیا، اتفاق نال ذہن وچوں ہاں جی بات آ گئی کہ جڑا بے حیا بندہ ہے اودی تے گل ہی سرے تے کوئی نہیں، اودا کوئی مقام نہیں، کوڈی اس بندے دی ویلیو نہیں، ایک پیسے دا نہیں۔ اللہ، اللہ اکبر، حیا ڈے منانے والے سبحان اللہ اس بات نو عام کرن گے، توجہ فرمانا، ہن صحیح مسلم شریف دی ماشاءاللہ اج تے اللہ دی توفیق نال، یا بخاری یا مسلم، یا بخاری یا مسلم، اے جی اللہ اکبر، اللہ، حدیثاں بھی پکیاں تے پیڑیاں حدیثاں آ رہی ہیں، اور جناب دلائل دے امبار لگدے جا رہے ہیں اللہ دے فضل نال۔ سننا صحیح مسلم شریف اندر جی نواز بن سمان فرما دے نے کہ میں رسول اللہ صلی اللہ اللہ علیہ وسلم کو سوال کرنا، اللہ دے نبی کو، نبی دا صحابی کہندا ہے نواس بن سمان، کہندے نے میں اللہ دے نبی کو پوچھیا، سوال کیتا کہ نیکی اور گناہ کیے، سمجھے، نیکی اور گناہ کیڑی چیز ہے اور کی ہوندا ہے، اللہ دے نبی نے فرمایا البر حسن الخلق والاسم ما حاك في صدرك، فرمایا نیکی ایک ہے کہ تیرا چنگا اخلاق، سبحان اللہ، اتنے کی ہوئی، والاسم اور گناہ کیڑی چیز ہے، ما حاك في صدرك، جیڑی گل جیڑا کم تیرے دل اندر کھٹکے، جس کام نو کرن تے تیرے دل اندر کھٹکا لگدا ہے وہ گناہ ہے جی۔ اللہ اکبر، اللہ اللہ جی، میرے پیارے ویر توجہ فرما دیا جانا، پھر بخاری شریف دی حدیث آ گئی، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر اور روایت کر دینے پیارے نبی دا فرمان، حضرت نے فرمایا منو سب نالو زیادہ محبوب او بندہ ہے جدا خلا جڑا اخلاق اندر سارے نالو زیادہ چنگا ہے، نہیں سمجھے، ادھر ویکھنا، مینو سب نالو زیادہ محبوب او بندہ ہے جدا جڑا اخلاق اندر سارے نالو چنگا ہے۔ اللہ اکبر، اس واسطے ترمذی دی حسن درجے دی روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دے نے، پیارے نبی سونے نے فرمایا الحیاء من الایمان والایمان فی الجنہ،
دسیا سی نا شروع چ حیا ہے جیڑا اس روایت دے زمرے پہلے میرے مطالعہ ذہن اندر سی نا اس حدیث دے دیر تاں تے میں دسنا چاہندا سن ابتدا اندر تمہید تو بلنی حیا بندے نو جنت وچ لے جاندا ہے ایمان ایمان ایسا ایمان حیا والا ایمان نو جنت وچ لے جائے گا حیا والا ایمان نو بڑا اونچا مقام دلوائے گا حیا والے بندے دا ہر بندے دے دل اندر مقام ہوئے گا ہر بندہ دلوں دی عزت کرے گا اتفاق نال یاد آ گیا زمنن بات یاد آ گئی مضمون نال نہیں رل دی زمنن بات آ گئی کہ جڑا بندہ ایسا ہے نا جدے تو ڈر کے کوئی بندہ دی عزت کرے کہ یار بندہ ہی بڑا گندا ہے دی عزت نہیں کران گے تے تے جناب مہنگا پے گا سانو بندہ او وقت دا تاغوت تاغوت وقت دا شیطان جے بندہ اللہ کا تاغوت انو آکھیا گیا ہے اندازہ لاؤ ساڈے چوں کتنے ایسے لوگ نے ساڈے معاشرے دے اندر کہ جنہ دے شر تو لوگ بچن واسطے انہاں دی عزت کردے نے کیوں جی شر تو بچن واسطے وہ تاغوت نے وقت دے ایسا بندہ تاغوت ہے جے دے شر تو بچن واسطے او دی عزت کیتی جائے یا بسم اللہ او دی آو بھگت کیتی جائے جی جی ایک بندہ لیکن ایتھے ویکھو ایک بندہ بہت ہی غلط آدمی ہے بہت غلط آپ صلی اللہ علیہ وسلم نے او دے بارے چ فرمایا کہ اے بندہ ہے نا جڑا انو جلدی کیتے ایدے ہتھے نہیں چڑھنا ٹھیک ہے وہ بندہ آ گیا آپ نے وہی بڑی عزت کیتی بڑا احترام کیتا تو نال نے صحابہ عرض کر دے حضور بندہ تے صحیح نہیں سی آپ نے فرمایا جی صحیح نہیں تے یہ وہ اخلاق ہے اے میرے میں محمد دا اخلاق وہ صحیح نہیں تے وہ اخلاق ہے وہ دا ہے تے میں محمد دا اے اخلاق سبحان اللہ سبحان اللہ جی میرے پیارے بھائی جی توجہ نال بات نو سنیا جے اور مسند احمد دی حدیث دے اندر الفاظ موجود نے میرے نبی دا فرمان والبزاء من الجفاء والجفاء فی النار فرمایا جفا جڑی ہے یعنی بد اخلاقی ہے سختی یعنی بے حیائی ہوتے جناب برائی بری بات برائی وچوں اور ایسی بے حیائی والی برائی ہے نا جڑی اے فنار اے جہنم اندر لے جائے گی ادھر ویکھنا توجہ فرمانا میرے ویر گل نو سمجھ لیا جے ذرا بات آخر تے آ جا رہی آ رہی ہے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن پاک نازل فرمایا ہے قرآن اندر اج دے مسائل بیان ہوئے نے بندہ جڑا با وقار اچھے اخلاق دا مالک ہے او اپنے دوسرے مسلمان دا بھلائی بھلا کردا ہے او دے اندر او دے واسطے بھلائی سوچدا ہے آسانیاں پیدا کردا ہے ادھر ویکھنا اللہ کریم نے قرآن مجید اندر بیان فرمایا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دا تذکرہ اتفاق نال اج بڑی دیر بعد چلدیا چلدیا حضرت موسیٰ علیہ السلام دی بات آئی نا نام آیا تے ہن اچانک میرے ذہن اندر آیا مینوں یاد آئے خطیب ایشیا بہت بڑے خطیب بہت بڑے مناظر بہت بڑے محدث اور بہت بڑے شیخ الحدیث حضرت مولانا محمد صدیق بلوچ کرپالوی رحمت اللہ علیہ جامعہ سلفیہ دے شیخ الحدیث سن جدو اسی داخل ہوئے ہیں سن 80 تو بعد آ کے اللہ اکبر اللہ اللہ رحمت اللہ علیہ امی پور بازار مرکزی جامعہ مسجد دے خطیب سن شیخ الحدیث جامعہ سلفیہ دے سن بڑا بندہ سی بھائی بڑا بندہ پورا رافضیاں دا خاندان انہاں دے پنڈ اندر اور شادی ہو گئی شادی تو بعد ہاں جی اللہ تعالیٰ نے اس بندے نو سمجھ دین دی عطا فرما دیتی مسئلہ کہ حق قبول کر گیا مقصد حق قبول کرنے دے بعد انہوں نے جینا حرام کر دیتا کئی سوال کیتے رافضیاں نے اہل تشیر بہت سارے سوال کیتے مولانا صاحب کہندے نے ہن میں دوبارہ جدو آواں گا نا پھر سلام تہاڈے سوالاں دے جواب دیاں گا تے پھر جامعہ سلفیہ جا کے داخل ہو گئے شادی تو بعد جامعہ سلفیہ داخل ہو گئے مکمل تعلیم مکمل شیخ الحدیث بنے مطالعہ اتنا کیتا اتنا کیتا پھر تے دنیا دی کوئی طاقت کوئی دنیا دا رافضی انہاں دے سامنے 5 منٹ نہیں ٹھہر سکدا سی اللہ نے ایڈا انہاں نو جناب وجکا تے ایڈا نمبردار قسم دے آدمی بہت خان قسم دے بندے بڑا زیادہ وجکا سی اس بندے دا ایک ویری نال ہی اہل تشیع دا امام بڑا نال ہی امی پور بازار تسی سارے جان دے ہو اتھے جناب ایک ذاکر
بڑا منہ پھٹتے کہی جاوے ہے کوئی صدیق کی صداقت بیان کرنے والا تو ادھر آئے سامنے آئے۔ مولانا صاحب نے یہ مناظر بندے دوسرے مخالفان تقریرا سنتے ہوں، انہوں نے ریوالور وہ تو ہوں سی وہ موڈے چ پایا ہوا تو بنین پائی ہوئی تو چادر بنی ہوئی بلوچاں والی چادر بنی ہوئی تو اتنے جناب انہوں نے جا کے نہ خونڈا جا ہاتھ چ پھڑیا انہوں نے سمجھا پتا نہیں کوئی ملنگ آ گیا اور جناب لگتے ہیں جی سن اللہ دے ولی وہ جناب جا کے سٹیج تے میں کو زاکر کو کھو کے کہندے نے صدیق کی صداقت بیان کرنے کے لیے صدیق آ گیا۔ اللہ اللہ پڑھ لو ہو گئی پڑھ لو پولیس وہ کہنے لگے نہیں نہیں یہ تقریر سنو، انہیں بلایا میں بن بلایا مہمان نہیں، انہیں کیا بن بلایا مہمان نہیں انہیں بلایا گل ہوئے گی یہ تھے کہ لڑائی کا دی ہے، انہیں کہا لڑنا رہے ہوں دے دسی کو داس بھی پجاہ بندے جاندے میں کلہ تے نہ آندھا لڑن واسطے نہیں آیا میں نے بلایا ہے مہمان میں انہا دا مہمان آ انہوں نے سٹیج تے بلایا ہے میں اس واسطے آیا آؤ پھر صدیق کی صداقت سنو۔ انہوں نے تمام قسم دیاں اہل تشیدیاں کتاباں دے صفحیاں دے حوالے دے کے کتاباں جتھے جتھے چھپیاں نے حوالے دے کے انہوں دیاں کتاباں چوں شان صدیق بیان کیتا۔ اللہ اکبر اللہ اکبر اللہ حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ اللہ ایک دن چشتیاں دے مین بازار اندر جلسہ ہوئے اور میں میرا طالب علمی دا دور اتھے مرزا عبد الرشید ہوں سی رحمت اللہ علیہ فوت ہو گئے وہ جناب میرے استاداں دا بڑا دیوانہ سی کیوں جی جڑے میرے استاداں دے دیوانے نے وہ ہی ساڈے نال پیار کردے نے وہ لے گیا جناب مینوں جلسے تے ٹائم میر کو لے گیا تے حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ دا جلسہ ہوئے میرے تو بعد حافظ عبدالقادر روپڑی دا خطاب یا میرے تو پہلے غالباً انہوں دا میرے تو پہلے سی اچھا وہ خطاب اندر انہوں نے گل دسی ادو مولانا محمد صدیق زندہ سن انہوں نے گل دسی کہندے نے مینوں نا ایک حوالے دی ضرورت پی گئی کہ کتاب بھی شیعہ دی ہوئے اور روایت بھی حضرت علی دی ہوئے تے قبرہ پکیاں بنان دے بارے اندر منع دی دلیل ہوئے منع دی شیعہ دی کتاب راوی ہو دے حضرت علی تے پکیاں قبران دے بنان دی منع دی دلیل ہوئے کہ پکیاں قبران نہیں بنانیاں چاہی دیاں۔ میں مضمون لکھنا سی تنظیم انہوں دا رسالہ چھپدا سی ویکھو مناظر بندہ کسے نو زندگی چ نہیں جے ماندا تے حافظ صاحب کہندے نے مینوں کدھروں روایت نہ ملی میرے ذہن چایا کہ مولانا محمد صدیق نے جڑے پوری دنیا چ ون نمبر انہاں تو روایت مل سکتی اگر ہوئی تو انہاں کول ہی ملے گی۔ آ گئے تھے گلبرگ رہندے ہوندے سن گلبرگ ہیں جی گلبرگ سی دے نال گلبرگ بی اے کے پتہ نہیں کیڑا ہیں جی اوتھے رہندے ہوندے سن تے آ گئے دروازہ کھڑکایا کون جی عبدالقادر روپڑی اچھا او بھاوا کدے آیا او مینوں تے کوئی ملنا نہیں آندا میں جدوں دا بیمار ہویا فالج ہویا سی مول صاحب تے جناب کہن لگے جی میں بھی اپنے کام آیا سچی گل ہے ہیں جی اس طرح دی روایت چاہیے اپنے بیٹے نوں کہندے پترا فلاں الماری چو او چوتھی کلین او دے وچ پتہ نہیں پنجویں کے چھویں پنجویں نمبر دی کتاب چک کے لیا نا انہیں اتھے لین چو نا او کتاباں دی لین چو پنجویں نمبر دی کتاب لیا حافظ صاحب تسی ویکھو ادا فلانا صفا کڈو کھاں کڈیا صفا اگے چوتھی کلین ویکھو نا چوتھی کلین اللہ وہ حافظ صاحب کہندے نے جے میں ویکھیا اے حافظ صاحب دی زبانی میں سنی گل جے ویکھیا تے کہندے نے او چوتھی لین تو ہاں جی ان ابھی ان علی ابن ابی طالب نو روایت شروع ہوندی پئی اے پکیاں قبراں دے منع دی روایت شیعہ دی کتاب۔ اللہ اکبر اللہ یار کوئی علم جے علم اللہ نے دتا سی کوئی دم ماردا ہی نہیں سی انہاں دے سامنے مینوں ایک موقع ملیا کہ میں انہاں دے پیچھے طالب علمی دے دور جمعہ پڑھیا میرپور بازار چ اوتھے حضرت موسی علیہ السلام تو گل یاد آ گئی اتفاق نال ہی ایک باز ہے ایک بڑا ہی بڑا باز ہے جو اتفاق نال ہو گیا کہندے نے حضرت موسیٰ علیہ السلام جنا ہی چون کبتی دے دھبک مارے آتے تھائیں مار چڑے آن اللہ اکبر اللہ ہاں جی وہ بس جناب اتھو پھر میں نو گل ذہن چاہی کہ وہ جناب حضرت موسیٰ علیہ السلام دے خلاف ہو گئے تمام سردار بندہ ایک دوڑیا
جڑا حضرت موسیٰ علیہ السلام دی ہمدردی اندر شہر دے پرلے کنارے اس میٹنگ اندر موجود انہاں سرداراں دی میٹنگ کہ موسیٰ علیہ السلام دا کام تمام کر دیو، اینو ختم کر دیو، او جناب دوڑیا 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 اور جناب اللہ کریم نے ویکھ او تیرا اخلاق ایڈا چنگا ہے، تیرے اندر ہمدردی اتنی ہے کہ دوسرے دی ہمدردی اندر اگر چلے گا تیرے چلن نو قرآن بنا دے گا اللہ، تے جے دوڑے گا تیرے دوڑنے دا ذکر بھی اللہ قرآن بنا دے گا۔ سبحان اللہ سبحان اللہ، بندہ دوڑیا دوڑیا اللہ اکبر قرآن کہندا ہے وجاء رجل من اقصى المدینہ یسعى، شہر دے پرلے کنارے ہو اقصى المدینہ یعنی مدینے کے ہے جی کنارے دوسرے کنارے سے، جناب ادھر ویکھنا فرمایا دوسری شہر تو ایک بندہ آیا، آیا جناب آیا کیویں یسعى دوڑیا ہویا آیا، کہندا قال یا موسی ان الملا یأتمرون بک لیقتلوک فاخرج انی لک من الناصحین۔ ہر ہر بول اللہ قرآن بناندا پیا ہے، آیا بندہ کہندا ہے موسیٰ علیہ السلام سرداراں نے پروگرام بنایا تینوں قتل کرنے دا، فاخرج لک من الناصحین، نکل جا شہر چو نکل جا، میں تیرا بڑا ہی خیر خواہ ہاں، جی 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 جی، فخرج منہا خائفا یترقب، نکلے حضرت موسیٰ علیہ السلام نکلے ڈر دیا گویا دوڑ پیندے نے بھاگ جا رہے نے نالے کہندے جا رہے نے، قال ربی انی من القوم الظالمین، اللہ ان ظالمہ دی قوم تو منو نجات عطا فرما، قال ربی نجینی من القوم الظالمین، اللہ ظالمہ دی قوم تو میں نو نجات عطا فرما، اور منہ کر لین دینے ولما توجہ تلقا مدینہ قال عسى ربی ان یہدینی سواء السبیل، مدین وال ہجرت کر کے منہ کیتی جاندے نے تے کہندے کی نے اللہ سونے میرے واسطے کوئی راہ کڈ دے، ولما ورد بال مدینہ، پچھلے جمعے تے ماڑا جائے ٹچ ہی تھوڑی جہ دا جملہ پڑھیا تے گل اگے چل پی اور پاسے جا رہی سی بات، لیکن دوستاں نے کہا جی تھوڑا جاؤ شیر بھی دو سنا دیا جی دو چار ہور میں سنا دیاں گا نال، حضرت شعیب علیہ السلام دیاں بچیاں دے حیا دے بارے اندر مکمل ذرا وضاحت ہو جانی چاہیے۔ اللہ اکبر، حضرت جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام دوڑے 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 ولم ورد ما مدینہ وجد علیہ امتا من الناس یسقون، ویکھیا ایک جناب مدین دے پانی دے اتے یعنی مدین دا ایک کنواں ہے اور اس کنویں چو پانی نکال نکال کے لوگ اپنی بکریاں نو پانی پلاندے پے نے، وجد من دونہم امواتان تزودان، ویکھیا دو عورتاں نے وہ اپنی بکریاں نو روک کے دور بیٹھیاں ہوئیاں نے، حضرت موسیٰ علیہ السلام فرما دے نے جد لوگ پانی پلا کے جان لگے، حضرت موسیٰ علیہ السلام فرما دے قال ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء، حضرت
حضرت موسیٰ فرما دے نے توانو کی ہو گیا ہے تسی پانی کیوں نہیں پلا دیا ہے جی دونوں بول کے کہندے ہیں قالتا دونوں بولیاں کہندے ہیں لا نسقی حتی یصدر الرعاء نہیں پلاندیاں اسی پانی جدو تک لوگ پانی پلا کے نہیں چلے جاندے بچیا کھچیا پانی پلانے پانی پلاندے سن لوگ اپنے جانوراں نوں تے اگے پتھر رکھ دیندے سن اتے نا ہاں جی پتھر رکھ دیندے سن او دس بندے مل کے پتھر نوں پرا ہٹاندے پھر پانی کڈ کے پلاندے انہاں نوں حضرت شعیب علیہ السلام دیاں بیٹیاں نال ویر سی اللہ دے پیغمبر نال دشمنی رکھن والے لوگ ہاں جی جناب انہاں نے مختصر لفظاں دے اندر آکھیا ہے کہ اسی اپنی بکریاں نوں اس وقت تک پانی نہیں پلاندیاں جد تک لوگ چلے نہ جان بچیا کچیا ہوئے تے تھوڑا بہتا پلا لینی ہاں نال ہی گل بات کر دیتی پہلے سوال تے حضرت موسیٰ علیہ السلام نے یہ تے نہیں پوچھیا سی تو اڈا ابا جوان یا بڑا ویر ہے یا کوئی نہیں نال ہی اپنے آپ دس دے دیا نے وابونا شیخ کبیر باپ ساڈا بڑا ہویا تے ویر نہ ساڈا کوئی تا اس پاروں اسی ایتھے آئے تے ہور نہ آجت کوئی تاکہ وہ بندہ پتہ نہیں کون ہے جوان آدمی ہے کوئی غلط ذہن تر سوچ نہ لیندا پھرے انہاں نوں تے پتہ نہیں سی اے اللہ دا نبی بننے والا ہے نبوت ملنے والی حضرت موسیٰ علیہ السلام نبی بننے والا ہے اے جناب اللہ اکبر اللہ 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 اے تے نہیں پتہ سی انہاں کیا اج نبی بندہ ہے پتہ نہیں کیوں جا بندہ ہے کیڑیاں گلاں سوچاں دل اندر رکھے ویکھو حیا دا تقاضا ہے حیا دے مناواں گے ہر مسلمان ہر مومن بندہ ہر دل نو حیا ڈے منائے گا بولو بولو انشاءاللہ حیا ڈے منائے گا اے کہندیاں کی نہیں حیا دا تقاضا ہے بن پوچھیاں بغیر گل کیتیاں بغیر سوال کیتیاں کہندیاں نے وابونا شیخ کبیر باپا ساڈا بڑا ہویا تے ویر نہ ساڈا کوئی تا اس پاروں اسی ایتھے آئیاں تے ہور نہ حاجت کوئی جے کوئی ویر ساڈا ہوندا جمیاں نال اساڈے اللہ جنہاں بہناں کول ویرے نہیں جیونے جاگنے ویرے وی عطا فرما دے کہندیاں نے ویکھو بہنیں بیٹیاں ہی بیٹیاں حضرت شعیب علیہ السلام دیاں کہندیاں نے جے کوئی ویر ساڈا ہوندا جمیاں نال اساڈے اساں دیاں بکریاں چارن اس جنگل دور دراڈے اللہ اکبر اللہ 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 ادھروں جناب کہندیاں کی نے اگلی بات دسی نا ہاں جی حضرت موسیٰ علیہ السلام نو ترسایا یعنی انہاں دا باپ بڑھڑا ہے ویر انہاں دا کوئی نہیں بکریاں چارن آدیاں نے مجبوری تو آدیاں نے برکے پائے ہوئے پردے کیتے ہوئے حیا والیاں بکریاں پیاں چار دیاں نے اللہ اکبر اللہ کہ جی پردے نال کام کوئی نہیں ہوندا سب تو مشکل کام بکریاں نو چارنا ہے او وی حیا نال پردے نال چار دیاں پھر دیاں نے اللہ اکبر اللہ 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 چادراں لیاں ہوئیاں برکے پائے ہوئے نے نا اللہ اللہ حضرت موسیٰ علیہ السلام نو ترسایا فسقا لہما ثم تولا الى الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر حضرت موسیٰ علیہ السلام نے انہاں دوہاں دیاں بکریاں نوں پانی پلایا ہے کلے
حضرت موسیٰ نے علیہ السلام نے وہ پتھر چک کے دس بندے چک دے سن کلے ہی پرا ہٹا دیتا ہاں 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 بوکے کڈ کے پانی پلایا اور جناب اللہ اکبر تے پانی پلان تو بعد حضرت موسیٰ علیہ السلام ہجرت کر کے ڈر دے دوڑے سن انہاں سرداراں تو اور جناب پیر سجے ہوئے اور ہونٹ پھٹے ہوئے اور اتنا زیادہ بھکھ نال تڑپے ہوئے کہ ببول کیسا درخت ہوتا ہے جانور نہیں کھا سکتے انہاں دی ٹہنیاں پہ چوس دے رہے اللہ اکبر اللہ انہیں بھکھ لگی ہوئی اے نہیں آخیا کہ بھنو بچیو ہے جی مینو پانی کوئی کھانے کھونے دا انتظام کر دے نا پیغمبر دا کیدا اتنا مضبوط ہوندا ہے پیغمبر منگدا تے اپنے رب کولو منگدا اللہ اکبر وہ پانی پلا کے چلیاں گئیاں درخت دے تھلے ہو کے بیٹھ کے کہندے نے حضرت موسیٰ علیہ السلام ہاں جی ربی لما انزلت الی من خیر فقیر اللہ اکبر کہندے کیلے اللہ سونے میں فقیرا بھوکا تڑپ گیا اللہ تو غنی ہے میں تیرے دردا منگتا اللہ مینو روٹی دے دے اللہ فرمایا سونے میرے کولو روٹی منگی ہے کسی اور کولو روٹی دا مطالبہ نہیں کیتا میں تانوں بوٹی وی دے دے آنگا اللہ اکبر دے کے ٹوراں گا اللہ روٹی پکان والی وی دے دے آنگا اللہ اکبر جناب گھر جا کے بات کیتی ہے اللہ اکبر اللہ اللہ گھر اپنے باپ نال بات کیتی باپ نے دعا چو ایک نو بھیجیا ہے فجاءتہ احداہما تمشی علی استحیاء قرآن نے اودے حیا نو بیان کیتا ہے آئی ایک دعا تھی ٹر دی اوپر تور شرم دے کہندی باپ تیرے باپ میرے تے سدیا او دن دہی اجر کرم دے جو اجڑ سڈا تدر جایا دن دہی او مزدوری منہ پر پلا کر کے ادبو بولی سخن ضروری اللہ نے حضرت شعیب دی بیٹی دا حیا قرآن بنا چھڑیا ہے پھر اتنا پردہ رکھیا رب سونے نے فرمایا دعاں وچوں ایک آئی سبحان اللہ یعنی ایک دا کلی دا نام ہی نہیں لیا سبحان اللہ فجا اتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین تھوڑی دیر پہلے دوڑ دیا ہویا ظالمات نجات دی دعا کر رہے سن حضرت شعیب کولے پہنچے فرماندے نے ڈرن دی لوڑ نہیں نوجوانا ہاں جی ڈرنے دی لوڑ نہیں قال لا تخف ڈرنے دی لوڑ نہیں نجوت من القوم الظالمین ظالمہ دی قوم تو نجات مل گئی ہے اور جناب جاندی ایک بچی دوبارہ انہوں لین واسطے بے باپ نے آکھا جاؤ ایک دعا جو جاوے قرآن نے بھی انجے ہی آکھا ہے قالت احداہما احداہما یا باتز یا باتستاجرہ ان خیر من استاجرت القوی الامین انہاں دعاں چوں ایک نے آکھیا کہندی ابو اونوں مزدوری دینی چاہی دیئے او ایسا مزدور ہے جیڑا قوی بھی ہے طاقتور بھی ہے نال امین بھی ہے
ਉਹਦੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਉਤਾਂ ਵੇਖੀਆਂ ਹੀ ਨਹੀਂ ਉੱਠਦੀਆਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਹਯਾ ਹਯਾ ਵਾਲਾ ਲੋਕੋ ਕਾਲ ਇਲੀ ਜਦੋਂ ਆ ਗਿਆ ਇਹ ਬੜਾ ਤਾਕਤਵਰ ਨੌਜਵਾਨ, ਬੜਾ ਅਮਾਨਤਦਾਰ, ਨਜ਼ਰਾਂ ਝੁਕਾਏ ਹੋਏ ਏਡਾ ਹਯਾ ਵਾਲਾ ਜਵਾਨ ਜਦੋਂ ਪਹੁੰਚਿਆ ਹਜ਼ਰਤ ਸ਼ੁਐਬ ਅਲੈ ਸਲਾਮ ਕੋਲੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਾਲ ਇਲੀ ਉਰੀਦ ਅਨ ਉਨ ਕੀ ਆਕਾ ਇਹ ਦਬ ਨਾ ਤਈਆ ਹਾ ਤਈ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੋ ਬੱਚੀਆਂ ਚੋਂ ਇੱਕ ਬੱਚੀ ਦਾ ਤੇਰੇ ਨਾਲ ਨਿਕਾਹ ਕਰ ਦਿਆਂਗਾ, ਮਗਰ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰਨੀਆਂ ਹੋਣਗੀਆਂ ਹੱਕ ਵੈਰ ਦੇ ਤੌਰ ਤੇ। ਗੱਲ ਲੰਬੀ ਏ। ਹਯਾ ਹਯਾ ਡੇ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਕਿੰਨੂ ਆਵੇ 14 ਫਰਵਰੀ, ਕਿੰਨੂ ਕਿਹਦੇ ਵਾਸਤੇ ਆਵੇ? ਅੱਜ ਤੋਂ ਹੀ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਹਯਾ ਡੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਨਾਵਾਂਗੇ ਬਾਈ। ਹੱਥ ਖੜੇ ਕਰਕੇ ਦੱਸੋ ਹਯਾ ਡੇ ਆਪਣੇ ਘਰਾਂ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਤਜਦੀਦ ਕਰਨੇ ਆ ਤੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਯਾ ਨਾਲ ਗੁਜ਼ਰੇਗੀ। ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਹਯਾ ਦਾ ਦਰਸ ਦਿਆਂਗੇ, ਹਯਾ ਫੈਲਾਵਾਂਗੇ, ਵਕਾਰ ਫੈਲਾਵਾਂਗੇ, ਔਰ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਰਾਹ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਵਿਖਾਵਾਂਗੇ, ਬੇਹਯਾਈ ਤੋਂ ਦੂਰ ਰੱਖਾਂਗੇ। ਕਿਉਂਕਿ ਬੇਹਯਾਈ ਤੋਂ ਪੂਰੀ ਨਿਗਰਾਨੀ ਕਰੋ, ਮੋਬਾਈਲਾਂ ਦੀ ਪੂਰੀ ਨਿਗਰਾਨੀ ਕਰੋ। ਹਾਂ ਹਾਂ, ਔਰ ਕੋਈ ਬੱਚੀ ਕੋਈ ਬੱਚਾ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਬੇਹਯਾਈ ਵਾਲੀ ਬਾਤ ਫੈਲਾਉਂਦਾ ਨਜ਼ਰ ਨਾ ਆਵੇ। ਕਿਉਂ ਬਾਈ? ਨਿਗਰਾਨੀ ਕਰਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਕਰਾਂਗੇ ਹਯਾ ਡੇ। ਹੈ ਜੀ, ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਵਾਲਾ ਅੱਜ ਬਿਆਨ ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾਲ ਮੁਕੰਮਲ ਹੋਇਆ। ਅੱਲਾ ਸੋਹਣਾ ਆਪਣੀ ਰਜ਼ਾ ਰਹਿਮਤ ਨਾਲ, ਲਓ ਜੀ ਆਪਣੇ ਵਕਤ ਤੋਂ 2-3 ਮਿੰਟ ਪਹਿਲੇ ਅਸੀਂ ਬਾਤ ਕੰਪਲੀਟ ਕਰਤੀ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਵੇ। ਲਓ ਜੀ, ਅਗਲਾ ਜੁਮਾ ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾਲ ਮੇਰਾ ਇੱਕ ਜੁਮਾ ਰਹਿੰਦਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਇੱਕ ਰਹਿੰਦਾ ਕਿ ਦੋ, ਤੇ ਕਿਤਾਬਾਂ ਖੋਲਾਂਗਾ ਤੇ ਪਤਾ ਲੱਗੇਗਾ। ਤਹੱਫਜ਼ ਹਰਮੈਨ ਸ਼ਰੀਫ ਹੈ। ਕਿਉਂ ਜੀ? ਤਹੱਫਜ਼ ਹਰਮੈਨ ਸ਼ਰੀਫ ਹੈ। 3 ਜੁਮੇ ਬਿਆਨ ਹੋ ਚੁੱਕੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ 1 ਜਾਂ 2 ਜੁਮੇ ਹੋਰ ਬਿਆਨ ਹੋਣਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾਲ। ਤੇ ਹਰਮੈਨ ਸ਼ਰੀਫ ਹੈ ਦਾ ਤਹੱਫਜ਼ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਅੱਲਾ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ ਕੱਟ ਸਕਨੇ ਆ, ਮਰ ਸਕਨੇ ਆ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ। ਲੇਕਿਨ ਹਰਮੈਨ ਸ਼ਰੀਫ ਬੰਨੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦੀ ਮੈਲੀ ਅੱਖ ਜਿਹੜੀ ਉੱਠਣੀ ਏ, ਉਹਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਮੈਲ ਆਏਗੀ, ਉਹਦੀ ਅੱਖ ਅੰਦਰ ਮੈਲ ਆਏਗੀ, ਔਰ ਕੌੜੀ ਅੱਖ ਹੋਏਗੀ, ਅੱਖ ਕੱਢ ਦਿਆਂਗੇ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ, ਔਰ ਅਸੀਂ ਮਰਾਂਗੇ ਤਹੱਫਜ਼ ਹਰਮੈਨ ਸ਼ਰੀਫੈਨ ਦੀ ਖਾਤਰ, ਜਾਨਾ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂਗੇ, ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਜ਼ਿਬਾ ਕਰਾਵਾਂਗੇ, ਮਾਲ ਧਨ ਮਨ ਧਨ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਇਕਰ ਹਰਮੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਆਂਚ ਆਣ ਦਿਆਂਗੇ, ਨਹੀਂ ਆਣ ਦਿਆਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ। ਪਹਿਲੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਸੀ ਕਿਸੇ ਬੋਲਣਾ ਹੀ ਨਹੀਂ, ਜਦੋਂ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਆਵਾਜ਼ਾਂ ਉੱਠ ਰਹੀਆਂ ਨੇ ਕਿ ਹਰਮੈਨ ਦੇ ਤਹੱਫਜ਼ ਵਾਸਤੇ, ਉਹ ਜਿਹੜੇ 24 ਘੰਟੇ ਗੈਰ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਗੋਦ ਅੰਦਰ ਪੱਲੇ ਵਾਲੇ। ਕਿਉਂ ਜੀ? ਸਾਡੇ ਹੁਕਮਰਾਨ ਹਰ ਵੇਲੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਦੋਂ ਇਸ਼ਾਰਾ ਹੋਵੇ ਤੇ ਇਹ ਕੰਮ ਕਰੀਏ, ਅਗਰ ਉਦੋਂ ਗ੍ਰੀਨ ਸਿਗਨਲ ਹੋਵੇ ਤੇ ਇਹ ਕੰਮ ਕਰੀਏ, ਉਹ ਵੀ ਬੋਲ ਉੱਠੇ ਕਿ ਤਹੱਫਜ਼ ਹਰਮੈਨ ਦੀ ਸ਼ਰਾ ਵਾਸਤੇ ਫੌਜਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀਆਂ ਸਭ ਤੋਂ ਅੱਗੇ ਹੋਣਗੀਆਂ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ। ਅਸੀਂ ਜਨਾਬ ਹੈ ਜੀ ਦਾਤ ਦਿੰਦੇ ਹਾਂ, ਔਰ ਜਨਾਬ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਇਸ ਬਾਤ ਦੀ ਮੁਬਾਰਕਬਾਦ ਪੇਸ਼ ਕਰਨੇ ਹਾਂ ਕਿ ਸਾਡੇ ਹੁਕਮਰਾਨ ਔਰ ਸਾਡੀ ਫੌਜ ਔਰ ਫੌਜ ਦੇ ਚੀਫ ਕਮਾਂਡਰ, ਹਾਂਜੀ ਚੀਫ ਆਫ ਆਰਮੀ ਸਟਾਫ, ਉਹਨਾਂ ਨੇ ਬੜੀ ਜ਼ਿੰਦਾ ਦਿਲੀ ਦਾ ਸਬੂਤ ਦਿੰਦਿਆਂ ਹੋਇਆਂ, ਪੂਰੀ ਕੌਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਦੇ ਲੱਭੇ ਕਹਿੰਦਿਆਂ ਹੋਇਆਂ, ਉਹ ਗੋਇਆ ਕਿ ਪੂਰੀ ਕੌਮ ਦੇ ਦਿਲ ਦੀ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ, ਉਹ ਬਾਤ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਨਾਬ ਉਹ ਪੇਸ਼ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ। ਔਰ ਅਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਸਾਨੂੰ ਅਗਰ ਕਹਿਣਗੇ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਤੋਂ ਵੀ ਅੱਗੇ, ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਹਰ ਬੱਚਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਹੱਫਜ਼ ਹਰਮੈਨ ਸ਼ਰੀਫੈਨ ਦੀ ਖਾਤਰ ਅੱਗੇ ਹੋਏਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਅਗਲੇ ਜੁਮੇ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਦੋਸਤ, ਬੜੀ ਮੁਹੱਬਤ, ਬੜੇ ਪਿਆਰ ਨਾਲ, ਬੜੀ ਮਿਹਨਤ ਨਾਲ, ਤੁਸੀਂ ਇਤਨੀ ਮਿਹਨਤ ਨਹੀਂ ਕਰ ਰਹੇ, ਵੱਲਾ ਜਿਤਨੀ ਮਿਹਨਤ ਰਸੂਲ ਹੀ ਕਰੀਮ, ਰੱਬਨਾ ਹਫਿਜ਼ਨਾ ਮਿਨ ਮਸਾਇਬ ਦੁਨਿਆ ਵਲ ਆਖਿਰਾ, ਰੱਬਨਾ ਸਰਫ ਅੰਨਾ ਅਜ਼ਾਬ ਜਹੰਨਮ ਵਕਿਨਾ ਅਜ਼ਾਬ ਅਨਾਰ, ربي اغفر وارحم وانت خير الراحمين، ربي ارحمهما كما ربياني صغيرا، اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك، اللهم اشف مرضانا ومرض المسلمين،
اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر سقما يا اله العالمين يا ارحم الراحمين ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جی پریشان حال بندیاں پریشانیاں دور فرما جنہ گھراں دے اندر شیطان دا تسلط اے اللہ اپنی رحمت نال رحمانی تسلط اوتے قائم فرما دے یا اللہ جڑے ہدایت دے طالب نے انہاں تو ہدایت دینا اللہ سانو بھی اپنی رحمت نال ہدایت عطا فرما اللہ جو بے حیائیاں دا پرچار کر دینے اللہ انہاں نو بھی حیا والا بنا دے حیا حیا نو پھیلانے دی حیا نو اپنانے دی حیا والا بننے دی لوگاں نو حیا دا درس دینے دی اللہ توفیق عطا فرما یا اللہ سونے اس مرکز الحرمین نو اپنی رحمت نال کامیابیاں نال ہم کنار فرما جتے جتے دین دے ادارے قائم نے بن رہنے اللہ انہاں نو قیامت تک قائم اور دائم رکھی اللہ دن دگنی تے چت رات چگنی ترقی عطا فرما یا اللہ جتنے لوگ تشریف لے آئے نے اللہ ساریاں دیاں ساریاں نیک تمنا پوریاں فرما اللہ سڑیاں اولاداں نو نیک اور صالح بنا اللہ سونیاں سانو سڑیاں اولاداں سمیت جتنے سلسلے چل دے رہن قیامت تک توحید تے قائم اور دائم رکھی اللہ سڑیاں اولاداں چو کو مشرک پیدا نہ فرمائی اللہ نیکیاں تے چلن والے اللہ تیرے دین دی خدمت کرنے والے خرچ کرنے والے پیدا فرماندا ہی رہی اللہ انہاں دے ایمان اور رزق نو ودھاندا ہی رہی اللہ یا اللہ سونیا جدو تک دنیا تے زندہ رکھے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال اللہ خاتمہ ایمان تے فرما مرد ولے کلمہ نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی